سونیا سیاسی بے دینوں کافروں یعنی سیاست کفر دی ہوے سیاست دین تو باہر ہوے اللہ رسول دی پابند نہ ہوے سمجھ انسانیت روے گی ہلاک ہو جاوے گی تے جے سیاست دین والی ہوے سیاست حکومت دین والی ہوے حکومت دین دی پابند ہوے ہر قدم وچ پہلا دین نو ویکھے اس لئے انسانیت دی حفاظت ہو جاندی ہے پہلا نبی سونے تو پہلا سیاست کافر تھی جنہ چیر جن علاقوں میں سیاست کافر رہی کفر رہی سیاست کافر رہی دین والے نہیں سن بے دین سن انسانیت روندی سی ہلاکت انسانیت کی جگہ جگہ دے سی پاک محمد کریم آئے تے حضور نے آ کے دین ہی ایسا دیتا جیڑا سیاست نو کسے قدم تو باہر نکلن دے وہ چشتیا کیا سنانا ہے سانو کوئی پہلو سیاست کافر سی حکومت بے دینہ دی ہوندی سی تے تاں کر کے لوگ اس لئے روندے ہوندے سن یہ کیڑی تاریخ دی کتاب ہے سونے میں تاریخ دی گل کیوں کراں میں اللہ دا قرآن دی کرنی قرآن مجید دو مقام اونج مسلمانی دا دعویٰ ہے تے قرآن ہی نہیں سننا چاہتے تے قرآن نو مننا بھی نہیں چاہتے گل قرآن دی کرو دے آندے نے مولویاں دے مسئلے نے جان چھڑاون دا کمینے دے پتراں دا آ رائی سوکھا لیکن ہن میں رکھنا جڑے تیری بھی تے ہر بندے دی سمجھ چاون ترجمہ جیڑا مرضی کھولے جے قرآن دے نال نہ بولے میرا نک وڈ دے سجنا اللہ وحدہ لا شریک دا قرآن فرماوندا ہے پہلے جڑے بادشاہ فرعون سن نمرود ورگے سن کافر سن سیاست دے کافر سن کوئی اللہ رسول دی پابندی حکومت وچ نہیں سن کردے نہیں سن منتے ہی نہیں سن یہو جہ ملونا دے واسطے اللہ تعالی فرماؤں ہے افکلما جاءکم رسول بما لا تهوا استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون سونا رب فرماتا ہے پچھلیاں نو سرکار تو پہلوں جڑے کافر گزرے سن جڑے بادشاہ کافر لانتی بے دین ہوندے سن اللہ تعالی انہاں نو فرماوندا ہے افکلما جاءکم رسول اے اللہ دا قرآن میرے ہاتھ دے بول دے مسلمان ہون دا ثبوت دیو ذرا ڈٹ کے بولو نا اے اللہ دا قرآن افکلما کوئی حافظ بیٹھا ہے کوئی حافظ ہے مطلوب ہے تلاوت کیتی ہے یہ کیڑی سورت ہے افکلما جاءکم رسول بما لا تهوا انفسکم پہلا سپارہ سورت بقرہ میں کیوں انہاں تو پڑھا رہا ہوں ساڈی کامیڈی بد اعتقاد بن گئی ہے سورج بھی تلی دے مولوی رکھ کے بکھاوے نہ تے مڑ بھی آندے نہیں کو لگدا ہے وچوں لڑائی اور سجنوں اللہ دا قرآن افکلما جاءکم اللہ نے فرمایا انہاں نو او کافر بادشاہ وہ جدوں بھی ساڈا کلما جدوں بھی ایک بارہ نہیں دو بارہ نہیں 10 بارہ نہیں پتہ نہیں کنے بارہ کلما میں علم زیادہ ظاہر نہیں کرنا چاہتا گل سمجھانا چاہنا کلما جاءکم جدوں بھی تواڈے کول کوئی رسول میرا آیا ہے
بما لا تهوى انفسكم، او دین لے کے آیا ہے، توجہ، او دین لے کے تواڈے نفس تے من جڑے نے پسند نہیں کرتے، وہ تواڈے نفس دی خواہش تے بدماشی دے خلاف ہے۔ اللہ فرماتا ہے او کافرو، او کافر بادشاہو، جدوں بھی میرا کوئی رسول تواڈے والا آیا ہے، ایک نہیں دو نہیں جننے بھی کھلے نے، جدوں بھی آیا ہے تے دین دا او حصہ جدوں بھی تواڈے سامنے کردا ہے نا جڑا تواڈی بدماشی تے کمینگی دے خلاف ہے، تے کی کر دے جے؟ فریقن کذبتم، رسولاں تے نبیاں وچوں کئیاں نو تسی جھٹلاندے ہو۔ ایویں ہی ہے مولا، دین دو طرح دا ہوندا ہے، ایک ہوندا ہے جڑا خواہش دے خلاف ہوندا ہے، بدماشی تے کمینگی دے خلاف ہوندا ہے، ظلم دے خلاف ہوندا ہے، بغیرتی دے خلاف ہوندا ہے، لوکاں دے حق مارن دے خلاف ہوندا ہے۔ جدو دین دا او حصہ آندا ہے تے پھر آندے ہو مولویو نبیو رسولو جھوٹ بولدے ہو۔ فریقن کذبتم، تساں اپنے مسئلے کلے نے، رب دا دین ہے جدا نہیں، یہ تساں اپنے بنائی پھردے جے، ویکھیا تھا مولویاں نو۔ فریقن توجہ، تے دوسرا گروہ جیڑا تواڈے اگے اڑ کے تے تانوں جھوٹا منہ دے اوتے ثابت کر لیندا ہے، اونوں تسی وڈ دیندے، تقتلون، اونوں قتل کر دیندے جے، کہندے جی دہشت گرد یا فسادی۔ بولو اے بولو بولو بولو، چور دا جے کھرا نہ کڈے مڑ کھوجی کا گا، جے فرعون تے فرعون دی نسل دا کھوج نہ لاوے تے مڑ محمد دا قرآن کا دا۔ ہائے ہائے، اللہ سونے نے فرمایا میرے نبی آؤ دین لے گئے، من مننے دے من لیندے جے، جیڑا تواڈے نفس دے خلاف ہوے اونوں آندے جے جھوٹ ہے، نبیاں نو مار چھڈدے جے، کدی دہشت گرد کدی فسادی، قسم و ذات دی کر کے آنا جے قبضہ قدرت وچ میری جان ہے، اللہ دا قرآن دسدا ہے نبیاں نو فسادی تے دہشت گرد کہن والے پرانے کافر سن۔ توجہ نہیں فرمائی، نبیاں نو تے حق دا پیغام سنان والےاں نو فسادی تے دہشت گرد کنا آکھیا سی؟ بول دے نہیں، یہ قرآن خدا دا۔ پھر بہانہ لا کے الزام جھوٹا لا کے دے مار چھڈنا، یہ قرآن پہ دسدا ہے کہ سیاست وکری سی، دین وکھرا، دین نبیاں کول، سیاست بادشاہاں کول ہوندی سی تے او لعنتی نبیاں نو ماردے سن، کیوں کہ سیاست انہاں دی ہوندی سی کافر، لا دین، بے دین، تاں او بدماش اللہ دے دین نو قبول نہیں سن کرتے۔ پتہ چلیا انسانیت دی ہلاکت اس وقت سی جس وقت سیاست دا رخ وکھرا سی، دین دا رخ وکھرا سی، نبی دین والے ہوندے سن، بادشاہ سیاست والے ہوندے سن۔